السلام علیکم، کی حال نیں سارے بھائی؟ ٹھیک ہو؟ صحت وی ٹھیک ہے جناب؟ کرسیاں آ گئیاں نیں بہت ہی سستی پرائس وچ۔ بھائی ہوری، اپنا نام کی ہے تہاڈا؟ بلال خان۔ بلال خان، ایہہ بہت ہی جیہڑا نا اچھی پرائس وچ تہانوں کرسیاں دین دے۔ تے انہاں the number میں جیہڑا نا سکرین تے لا دیاں دا، تے انہاں نال تسی رابطہ کر لینا۔ انشاءاللہ جیہڑا نا بہت ہی اچھا مال ہے تے کم پرائس وچ۔ تسی آرڈر کریا، تہاڈے کول جیہڑا نا ہوم ڈلیوری وی ہو جائے دی۔ تے مزید جیہڑا نا انہاں دی دکان ہے منڈی بہاؤالدین۔ تے تہانوں مال چیک کرانے آں، انشاءاللہ تہانوں پسند آئے دا۔ دسن دے کرسیاں دے ریٹ تے بہت ہی اچھی چیز ہے تے تسی گھر وچ استعمال کر سکدے ہو۔ تے انشاءاللہ تہانوں ہوم ڈلیوری ہو جائے دی، نہیں تے انہاں دی شاپ منڈی بہاؤالدین وچ ہے، بہت ہی اچھا مال۔ کتھوں مال خان صاحب منگاندے ہو؟ منڈی بہاؤالدین دے چوں۔ ایہہ پچھوں کتھوں مال منگا رہے ہو؟ ایہہ گوجرانوالے کارخانے توں اٹھانے آں، خود کارخانے توں ہی اٹھانے آں۔ ایہہ خود کارخانے توں اٹھاندے نیں، کیونکہ جیہڑے دکاناں، وڈیاں دکاناں ہوندے نیں، اوہ تہانوں پتہ ہے مال مہنگا دیندے نیں۔ جی۔ ایہہ کارخانے وچ لیندے نیں۔ بازار میں 12,000 کا سیٹ ملتے ہیں، ہم گھر میں دے گا 7,000 روپے کا۔ ہاں، 7,000 وچ گھر وچ جیہڑا نا پہنچ جائے دا تہاڈا انشاءاللہ۔ جو بازار میں 7,000 کا دے گا، وہ 5,000 کا دے گا۔ جو مثال بازار میں 5، 5.5، 6 کا دے رہے ہیں، وہ ہم 4 کا دے گا۔ خان صاحب، آہ سیٹ کتنے دا ہے؟ یہ ویسے بازار میں اس کا 12,000 روپے ریٹ ہے۔ صحیح ہے۔ اس کو گھر میں مل جاسی 7,000 روپے۔ صحیح۔ اس میں دوسرا یہ اوپر والا کرسی ہے، یہ اور سیٹ ہے، یہ الگ ہے۔ صحیح، ایک سیٹ نکال کر دکھاؤ خان۔ یہ اور ایک کرسی ہے، یہ بازار میں 7,500 کا ریٹ ہے۔ ماشاءاللہ، بہت ہی اچھی کرسی ہے۔ یہ 5,000 کا مل جائے گی۔ اس میں دوسرا کرسی ہے، وہ والا پڑا ہے، یہ والا۔ یہ والی چیز ہے تے 7,000 کا مل جائے گا۔ یہ اوریجنل لون وچ ہے اور یہ پلاسٹک وچ ہے، یہ 4,000 کا مل جائے گا، پلاسٹک والا کرسی۔ تے ویسے چھوٹے کرسیاں بھی ہیں، ٹیبل بھی ہے۔ ہاں، ٹیبل وی ہے نا، بالکل جیہڑے بڑے ودھیا ٹیبل نیں۔ تے ایہہ ساڈے نا مثلاً رہائش تے آیا تے بچے والا کرسی بھی ہے۔ چھوٹے بچیاں واسطے کسے کرسی لینی ہے تے اوہ وی جیہڑا نا رابطہ کر سکے خان صاحب نال، جتھے تسی بلایا ایہہ پہنچ جان دے ضلع منڈی بہاؤالدین رینج وچ۔ جے باہر منڈی توں بعد وی کوئی بندہ چاہندا ہے، ویڈیو ویکھ کے تہانوں پسند آ جاندا خان دا مال، تے انشاءاللہ اوہ پورے ملک وچ جیہڑا نا ڈلیوری کرن دے انشاءاللہ۔ تے بہت ہی اچھے بندے نیں تے ایتھے میری رہائش تے آئے نیں۔ تے انشاءاللہ جیہڑا نا خان صاحب، آہ جیہڑا چھوٹا ہے، ایہہ کتنے دا ہے؟ یہ والا؟ آکھو چھوٹیاں کرسیاں۔ یہ بھائی جان، یہ اوریجنل، اس میں پلاسٹک والا بھی آتا ہے، وہ تقریباً 400 روپے تک مل جائے گا۔ صحیح ہے۔ اور یہ والا 600 روپے تک، یہ بھی لائلون وچ اوریجنل چیز ہے۔ صحیح۔ اس کھڑا ہو جلے بڑا تو بڑا بندہ۔ صحیح ہے۔ اوپر کودے، ٹوٹ گیا ہمارے، ڈبل کرسی دیا۔ ایہہ جی کرسیاں the guarantee وی خان صاحب دے رہے نیں۔ ہاں۔ تے خان صاحب، اوہ جیہڑی اُتے کرسیاں پئیاں نیں، اوہ علیحدہ ڈیزائن؟ پلاسٹک ہے، وہ پلاسٹک وچ ہے۔ صحیح ہے۔ یہ گینڈے وچ ہے۔ صحیح ہے۔ یہ جیہڑا ہے، یہ لائلون وچ ہے۔ تین قسم کرسی ہے، تین چار پنج قسم کرسی ہمارے پاس ہوتا ہے۔ جی، تسی نمبر تہاڈا سکرین اُتے تہانوں لبھ جائے سی خان صاحب ہوراں دا، تے انشاءاللہ جیہڑا نا تسی رابطہ کریا ہے، تے انشاءاللہ تہانوں بہت ہی اچھا مال لبھے دا۔ خان صاحب، اوہدے اتلے دے کی ریٹ ہے؟ اتلے دا 4,000 روپے ریٹ ہے۔ 4,000 تے بہت چھ کرسیاں، وہ بھی ایک میز ہے۔ سارا چھ کرسی ایک میز ہے۔ خان صاحب آفر لائی ہے تے کیونکہ نواں سال چڑھیا ہے تے انشاءاللہ بڑی مضبوط چیز ہے، کیونکہ کارخانے وچ لیاندے نیں، اوہ دکاناں ہن اپنا دکان the rent وی دینا ہوندا ہے۔ بالکل۔ تے ایہہ جیہڑا ہے، ایہہ چلو انہاں تھوڑے رینٹ دی بچت آ جاندی ہے، اپنا ٹر پھر کے جیہڑا نا مال اپنا دیندے نیں تے مال انشاءاللہ گارنٹڈ ہووے دا۔ تے انشاءاللہ تسی استعمال کریا تے تسی اک وار چیز لے لئی نا خان صاحب، ساری زندگی۔ کرسی وچ کھڑا ہو جلو، کودو، وہ بات نہیں ہے، کرسی مضبوط کرسی دے گا۔ اس کھڑا ہو جلو، سیڑھوں پہ کھڑا ہو جلو، جس طرح کودنا ہے کودو۔ ٹینشن نہیں۔ مار ہے۔ ہاں، جس ٹائم کسے بھائی جتھے وی کوئی ویڈیو ویکھدا ہے پیا، اک واری تسی کال کریا ہے تے انشاءاللہ بھائی ہوری پہنچن دے، تسی ڈیمانڈ کری ہے، کوئی وی چیز ہے تہانوں چاہیدی ہوئی تے انشاءاللہ تہانوں لبھے دی۔ مزید جیہڑا نا تے انہاں دے کارخانے وچوں وی تہانوں تصویراں لیا کے اسی تہانوں سینڈ کراں دے، کسے بھائی نوں چاہیدی ہے تے سکرین تے تہانوں نمبر اپنا بلال صاحب ہوراں دا تہانوں لبھ جائے دا انشاءاللہ۔ اللہ دے حوالے۔ ملے گا جدھر ڈلیوری آپ کو۔ ہاں، جدھر۔ انشاءاللہ گھر پہ ملے گا۔ بازار سے 3-4 ہزار روپے رعایت گھر میں ملے گا۔ انشاءاللہ۔ بازار سے اچھا چیز بھی ملے گا۔ بازار سے بہت اچھا چیز ملے گا۔ انشاءاللہ۔ بازار میں ریٹ پوچھ سکتے ہیں، اس کے بعد خان خان حاضر ہے۔ خان حاضر۔ اوکے۔